نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ صاحب جمال سونا گھر عبداللہ دے آیا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا، اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے آیا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، زلفاں واللیل دیا قسماں قرآن وچ، رب دا قرآن سارا مدنی دی شان وچ، رب دا قرآن سارا مدنی دی شان وچ، خود وے صلاتاں پڑھدا، خود وے صلاتاں پڑھدا، خود وے صلاتاں پڑھدا، رب ذوالجلال سونا گھر عبداللہ دے آیا، آمنہ دلال گھر عبداللہ دے آیا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، زلفاں واللیل والا طٰہٰ دی شان والا، یاسین دے سہرے والا طٰہٰ دی شان والا، یاسین دے سہرے والا طٰہٰ دی شان والا، خود رب نل گلاں کردا، خود رب نل گلاں کردا، خود رب نل گلاں کردا، نازاں دے نال سونا پر عبداللہ دے آیا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ عبداللہ دے آیا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، آمنہ دلال سونا، سائیں دے میلاد دیاں دو جگ وچ دھوماں پئیاں، سحرے نبی دے گاول عرشاں تو حور آیاں، سحرے نبی دے گاول عرشاں تو حور آیاں، ٹھم ٹھم کے سحرے گاول، ٹھم ٹھم کے سحرے گاول، نازاں دے نال سونا عبداللہ دے آیا، آمنہ دلال سونا، آمنہ دلال
سوہنا امنا دلال سوہنا امنا دلال سوہنا امنا دلال سوہنا امنا دلال سوہنا امنا دلال سوہنا امنا دلال سوہنا امنا دلال سوہنا کملی والے نبیاں دی صف اندر جیویں تو سجیا کوئی سجیا نہیں کملی والے نبیاں دی صف اندر جیویں تو سجیا کوئی سجیا نہیں تیرے اتے درود و سلام پڑھدا تیرے اتے درود و سلام پڑھدا اور رب سونا تے اجے تائیں رجیا تو سجیا کوئی سجیا نہیں طیبہ دیاں گلیاں کہندیاں نے طیبہ دیاں گلیاں کہندیاں نے جیویں تو لنگیائی نہیں جیویں تو لنگیائی کوئی لنگیائی نہیں جیویں تو سجیائی کوئی سجیائی نہیں ماشاءاللہ 1 سال کے بعد